हाई ब्लड प्रेशर, हाइपरटेंशन या हाई ब्लड प्रेशर अमियादी तबी हाल. तन में रग में रथों प्रेशर दबो रात ओशो. अंदे हिकुर रात रग में तिलाग्रा आम हालिद मो सख कार करां. मतलब इनु हिकुर बोझ बचाओ. रथों दबो. रात पशागों रग में दबो या प्रेशरों बदल हो ई را انصار کران هیکور کنان کرانتا کون هیکور را رگ میں ٹکون اگر سمر جانتا دبو چٹار ہوام کون هیکور پد کے تانی سکون حالید رے یایتی دبو اچور ہوام کون بلڈ پریشر رتان دبو طلو شادتا سوی ما اچاد پریشر کیا هیکور کون سمر جور شادتا سیستالیک بلڈ پریشر منا سوی ما نمال پریشر کیا کون هیکور پد کے تانی سکون حالید کے یایتا ڈائسٹالک بلڈ پریشر منا. بلڈ پریشر دوی نمبر میں چنا. امونشان سیستالک بلڈ پریشر 158 آش تے تسان ڈائسٹالک بلڈ پریشر 99 آش. از ایشل چنا لگے 158 بڑی 99. از 158 بڑی 99 منا. ہائپرٹینشن قسم. ہائپرٹینشن دو قسم تو. آکے بنیادی تے دی کے دوام منا. بنیادی ہائپرٹینشن مطلب اینو ای ہائپرٹینشن دی کش کیا بلیارا وجہ تھی تو. زیادہ تر حالت میں 90-95% ہائپرٹینشن بنیادی آشیں. صرف اتوشی مقدار ہائپرٹینشن 105% دوام قسمی آشیں. ہائپرٹینشن دا پیدا ہو یال مسئلہ. ہائپرٹینشن دا بار مسئلہ پیدا ہوا. مثلا ہیکوران دورا جڑکا ہیکوران ختم ہو تے گردان ختم ہو. جوڑ صدو یہ کہ ہارمونش کوشش کرده اون بلڈ پریشر 140/90 موتوع ہودا. علاج 1. جن لگا یا انداز میں بدلی. خوراک میں تے جن لگا یا انداز میں بدلی گیاگ دا ہائپرٹینشن اکثر قابو کربا. لخا بگول آش یا وزن زیاد آش تا وزن کمه. باقاعده ورزش کر. لون کاغا مقدار کمه. مواد سبزی بار کو. 2. دوائی. لخا جن لگا یا انداز میں بدلی دا امونشان بلڈ پریشر کم نہ ہوتے تو کو اتھا منوش کے دوائی پکار ہوئی. ڈاکٹر دوائی دے. ساعت تتی منوشین دی توی مثلا یا بیشی تسا بنیاد دا دے. 3. تاثیر. بلڈ پریشر میں اشور کمی یک دا پا منوشین صحت را بار زیاد ران اثر ہوں. مثلا بلڈ پریشر 5 درجہ کم ہوگ دا 150/100 تی 145/95 جڑکیا خطر 134% کم ہو. ای ہکورے بیماریاں خطر پا 21% کم ہو.